تہاڈیاں ویڈیو ویکھی دیاں نیں، ماشاءاللہ کافی اچھیاں بندیاں نیں اور سبق آموز ہوندیاں نیں۔ جی۔ تے اوہدے وچ کافی جیہڑا نا سکھن نوں ملدا اے۔ تے اج تسی کی سنا رہے او، کوئی نواں اپنا کلام لکھیا ہویا اس حوالے نال؟ اج میں افضال بھائی تہانوں نا اک منفرد جیہا کلام سنا رہیا۔ تہانوں پتہ اے کہ ساڈا جیہڑا ماحول اے، ایہدے وچ اج کل سوشل میڈیا دا بڑا عمل دخل اے۔ تے میں ایہہ دس رہیا کہ کس طرح دی ویڈیو وائرل ہوندیاں نیں تے کس طرح دیاں ویڈیو وائرل نہیں ہوندیاں۔ اچھا۔ یعنی ویڈیو وائرل کرن واسطے کی کی کجھ کرنا پیندا جیہڑا کہ نہیں کرنا چاہیدا۔ جی، ٹھیک۔ اوہنوں میں اک بڑے لطیف جیہے پیرائے دے وچ نا تہانوں سنانا واں تے ناظرین نوں وی سنانے آں۔ جی۔ اگر ویڈیو وائرل کرنی اے تے کی کرنا اے؟ جی۔ گھر دے ویڈیو وچ وکھا تے وائرل اے۔ اچھا۔ جی۔ ایہہ بڑا وڈا المیہ اے۔ ہاں جی، بالکل جی۔ گھر دے ویڈیو وچ وکھا تے وائرل اے۔ کرو رل کے نچ نچا تے وائرل اے۔ پوریاں نال تے دل دی پوری ہونی نہیں۔ اچھا۔ پوریاں نال تے جی، جی۔ دل دی پوری ہونی نہیں، ادھ پچدھے لیڑے پا تے وائرل اے۔ اڑانا سب توں وڈا جان دوپٹے نوں۔ اڑانا سب توں وڈا جان دوپٹے نوں، گلمیوں کتری تھلے سرکا تے وائرل اے۔ جی۔ احسن تقویم دے تاج نوں کوئی ویکھے نہ۔ احسن تقویم دے تاج نوں کوئی ویکھے نہ، ڈنگ پڑنگا وڈھ بنا تے وائرل اے۔ نعتاں پڑھ پڑھ بہہ گیا سنگ پر نہیں ہویا۔ نعتاں پڑھ پڑھ بہہ گیا سنگ پر نہیں ہویا، گانے موسے آلے دے گا تے وائرل اے۔ ہضم نہ ہووے شرم حیا دا ساگ مکئی۔ ہضم نہ ہووے شرم حیا دا ساگ مکئی، بے شرمی دا مٹھا پچا تے وائرل اے۔ ایہہ شعر دی سمجھ نہیں جی آئی، ایندا کی؟ ایہدا مطلب ایہہ جی کہ بڑا اک مشہور شعر اے، میاں صاحب نال منسوب اے، بے شرمی دے حلوے نالوں ساگ سرھوں دا چنگا۔ ہاں جی، ہاں جی، بالکل۔ اوہ میں تخیل تھوڑا جیہا اوتھوں لیا اے۔ واہ جی واہ۔ کہ جیہڑا شرم حیا دا ساگ اے، جیہڑی ساڈی اصل اے، اصل اے، ہاں جی۔ اوہ اگر اسی کراں گے تے سانوں ہضم نہیں ہونا تے نہ ویکھن والے نوں ہضم ہونا اے۔ واہ جی واہ۔ لیکن اسی بے شرمی دا مٹھا، حلوے نوں مٹھا کہیا اے، اوہ کہواں گے تے سانوں وی چنگا لگنا اے، ہاں جی۔ اسی پچا وی جانا اے، جی، جی۔ تے ویکھن والے نوں وی چنگا لگنا اے۔ واہ جی۔ غیرت شہرت ایس میدانے وکھو وکھ۔ غیرت شہرت ایس میدانے وکھو وکھ، ککھیں عزت پت رلا تے وائرل اے۔ راہ رحمانی سچا اے پر پیسے لئی۔ راہ رحمانی سچا اے پر پیسے لئی، شیطانی کنڈا نت کھڑکا تے وائرل اے۔ اپنے ورگے لتھے چگے بھا کے تے۔ اپنے ورگے لتھے چگے بھا کے تے، کھچاں رج کے وڈھ وڈھا تے وائرل اے۔ بے شرمی دا ہویا جے کوٹا پورا نہ۔ بے شرمی دا ہویا جے کوٹا پورا نہ، لے اک چینل ہور بنا تے وائرل اے۔ کھا پلوتے گالاں پچھے ہٹنا نہیں۔ کھا پلوتے گالاں پچھے ہٹنا نہیں، پیو دادے نوں رج پنا تے وائرل اے۔ چنگے عملاں پاروں شابس نہیں لینی۔ کوئی ایسا کم نہیں کرنا کہ تہانوں لوک شابس دین۔ چنگے عملاں پاروں شابس نہیں لینی، گل وچ طوق لعنت دا پا تے وائرل اے۔ واہ جی۔ چگ چگائیاں کر کر پیا تھڑکاندا اے۔ چگ چگائیاں کر کر پیا تھڑکاندا اے، نہ منیں جو کہوے ضیاء تے وائرل اے۔